درود پاک پڑھو حضور دی ذات بلند آواز میں صلی اللہ علیہ یا رسول اللہ وسلم علیکہ یا حبیب اللہ سب مل کے پڑھئے صلی اللہ علیکہ یا رسول اللہ وسلم علیکہ یا حبیب اللہ انسان تو منگنا لوگوں کے منگنا انسان تو منگنا لوگوں کے منگنا لکھنے کا چاڑ کے دے دے تے یاد لیا تے بکھاوے نو یا کوئی مطلب تاڑ کے دیندہ ہے یا دیندہ یا بکھاوے نو یا کوئی مطلب تاڑ کے دیندہ ہے تے مجبور دیا مجبوریاں نو مجبوریاں نو کے بار لتاڑ کے دے دے در اصل امیداں میاں رب تیرا کھے او جیڑا چھت نو پاڑ کے دیندہ ہے در اصل امیداں میاں رب تیرا کھے جیڑا چھت نو پاڑ کے دیندہ ہے مقصوم مقدر ہر ایک دے اللہ آپ بنا ون والا اتے کینو ذلت دیندہ ہے کینو دے شان اولا اسماعیل کسے نو دکے جا جا دے دکے جا جا دے کینو دیوے تاج نرالا جنگے باختی ویکھو دائی سادیا دے او جیڑی لائے گئے کملی والا جنگے باختی ویکھو دائی سادیا دے جیڑی لائے گئے کملی والا آمنا لکھا ہوئن تینوں مبارکہ بلند آواز نہ کہہ دے سبحان اللہ آمنا لکھا ہوئن تینوں مبارکہ آمنا لکھا ہوئن تینوں مبارکہ تیرے گھر نبیاں دا امام آ گیا آمنا لکھا ہوئن تینوں مبارکہ آمنا لکھا ہوئن تینوں مبارکہ تیرے گھر نبیاں دا امام آ گیا تیرے گھر نبیاں دا امام آ گیا اے بھاوے سب دی
زہر ستایا پر نہیں اپنا پیر ہٹایا اے ڈنگ کر لے مینوں صدیقہ دل تے میں پیر ہٹاونا کوئی نہیں میرے ہوندیاں میرے سائیں دے نیڑے کسے موزی آونا کوئی نہیں سارے یار دا یار دی گود چہے مسعود میں چاونا کوئی نہیں صدیق دی اج میرا اج دا ویلا ہے صدیق ڈولاونا کوئی نہیں پاوے سب دی زہر ستایا پر نہیں اپنا پیر ہٹایا پر نہیں اپنا پیر ہٹایا لو اب میرے آقا دا لگا جو ایڑی تے لو اب میرے آقا دا لگا جو ایڑی تے صدیق نو بھی درد تو آرام آ گیا لو ابھی میرے آقا دا لگا جو ایڑی تے صدیق نو بھی درد تو آرام آ گیا ہم نہ لکھا ہوئے تینوں مبارکہ تیرے گھر نبیاں دا امام آ گیا اور آخری شعر میری حاضری دا بڑا خوبصورت شعر توجہ کرنی ہے عمر نو منگیا آپ حضور ہو گئے سارے صدمے دور عمر نو منگیا آپ حضور ہو گئے سارے صدمے دور ہو گئے سارے صدمے دور کعبے وچ نماز اج کھل کے سب پڑھو کعبے وچ نماز اج کھل کے سب پڑھو عمر جو بن کے آقا دا غلام آ گیا کعبے وچ نماز اج کھل کے سب پڑھو کعبے وچ نماز اج کھل کے سب پڑھو عمر جو بن کے آقا دا غلام آ گیا ہم نہ لکھا ہوئے تینوں مبارکہ تیرے گھر نبیاں دا